بجٹ وچ عوام نوں ریلیف دین لئی اقدامات شامل کیتے جا رہے نیں۔ کاروبار دوست پالیسی دی بدولت ملکی معیشت مستحکم ہوئی اے۔ غیر رسمی معیشت نوں ٹیکس نیٹ وچ لیاؤن لئی اقدامات کیتے جا رہے نیں۔ وزیراعظم شہباز شریف کہندے نیں، حکومت تے نجی شعبے دی مضبوط شراکت داری معاشی ترقی دی ضمانت اے۔ وزیراعظم نال معروف صنعتکاراں تے کاروباری شخصیات دے وفد دی ملاقات۔ بجٹ سمیت مجموعی معاشی ترقی دی رفتار۔ شہباز شریف نے آکھیا کہ تسیں لوک پاکستان دے سفیر تے دنیا وچ ساڈی پہچان، مشکل معاشی حالات وچ حکومت دا ساتھ دین تے کاروباری برادری دے شکر گزار ہاں۔ امریکہ تے ایران دے اک دوجے اتے فیر حملے۔ ایرانی پاسداران انقلاب دا امریکی اڈیاں اتے میزائل تے ڈرون حملیاں دا دعویٰ۔ ایرانی میڈیا دا کہنا اے پاسداران نے امریکی fifth flat headquarter, year بیس تے ہیلی کاپٹر نوں نشانہ بنایا۔ حملہ جزیرہ قشم وچ کمیونیکیشن ٹاور تے ہرمز دے نیڑے ایرانی آئل ٹینکر تے حملے دے جواب وچ کیتا گیا۔ اک جہاز نوں وی میزائلاں نال نشانہ بنایا۔ امریکہ دا ایرانی جزیرے قشم وچ فوجی تنصیبات نوں نشانہ بنان دا دعویٰ۔ امریکی سینٹرل کمانڈ دے مطابق حملے ایران ولوں میزائل اتے ڈرون حملیاں دے جواب وچ کیتے۔ ایرانی بیلسٹک میزائل تے ڈرون حملے نوں ناکام بنان دا دعویٰ۔ کویت اتے داغے گئے دو میزائل رستے وچ ڈگ گئے۔ بحرین اتے داغے گئے تن میزائل امریکہ تے بحرین فورسز نے مار سٹے۔ بحرینی وزارت داخلہ ولوں الرٹ جاری، امریکہ نے اک ہور آئل ٹینکر نوں ناکارہ بنا دتا۔ سینٹ کام دے مطابق بوٹسوانا دا پرچم برادر ٹینکر ایرانی جزیرے خارک ول ودھ رہیا سی۔ ایران نوں آکھیا اے کہ ہن ویلا آ گیا اے کسے نہ کسے معاہدے کر لئیے۔ 47 ورھیاں توں ایران جو کر رہیا اے، انج نہیں کرن دیواں گے۔ صدر ٹرمپ کہندے نیں مذاکرات بند ہون دی خبراں جھوٹ تے گمراہ کن نیں۔ ایران نال مسلسل گل بات جاری اے۔ ایران نوں ہن معاہدے دے حوالے نال فیصلہ کرنا ہووے گا۔ مذاکرات کتھے اپڑدے نیں، ایہہ کہنا قبل از وقت اے۔ ایران جنگ اتے مارکو روبیو نوں امریکی سینیٹ وچ سخت سوالات دا سامنا۔ ڈیموکریٹک سینیٹر کوری بکر نے مارکو روبیو نوں آڑے ہتھ لیتا۔ آکھیا، امریکہ کیوں ایران کولوں ڈیل دی بھیک منگ رہیا اے؟ ایران نے اپنی ہرمز بند کیتی تے خطے وچ تباہی مچائی ہووے گی۔ جنگ ختم نہیں ہوئی، امریکی شہری ویکھ رہے نیں کہ اسیں کیویں ہار رہے ہاں۔ مارکو روبیو نے آکھیا، امریکہ ایران نال مذاکرات دی بھیک نہیں منگ رہیا۔ ایرانی ایٹمی پروگرام تے مذاکرات انتہائی تکنیکی معاملہ اے، ایہہ 5 دن وچ طے نہیں ہو سکدا۔ ماہرین دی میٹنگز 3 مہینے تک وی چل سکدیاں نیں۔ ایران نوں یقین دلانا ہووے گا کہ ہرمز توں ٹول ٹیکس نہیں لیا جاوے گا۔ انتہائی افزودہ یورینیم دی تلفی اتے مذاکرات دا عہد کرنا ہووے گا۔ سینیٹر کرسٹوفر مرفی نے وی ٹرمپ انتظامیہ تے سخت تنقید کیتی۔ امریکی وزیر خارجہ صفائیاں دیندے نظر آئے۔ ملک دے مختلف علاقیاں وچ تیز ہنیری تے نال بارش۔ خیبر پختونخوا دے مختلف اضلاع وچ طوفان تے چھتاں دیواراں ڈگن، آسمانی بجلیاں نال دو افراد جاں بحق، 31 زخمی۔ پی ڈی ایم اے نقصان دی تفصیلات جاری کر دتی۔ پشاور تے ایبٹ آباد وچ وی گرج چمک دے نال بارش۔ دیر بالا تے سیاحتی مقام وادی کمراٹ وچ سیلابی صورتحال، دریا دے بہاؤ وچ وادھا، پانی بائی پاس روڈ اتے آ گیا۔ موٹر سائیکل سیلابی پانی وچ بہہ گئی، سوار نوں بچا لتا گیا۔ لینڈ سلائیڈنگ توں بند گلگت سکردو روڈ کھول دتا گیا۔ دوجے پاسے لاہور وچ تیز ہواواں دے بعد بارش نے گرمی دا زور توڑ دتا۔ اسلام آباد وچ شدید ہنیری تے طوفان دے نال بارش۔ مری، سرگودھا، چنیوٹ، ننکانہ، رحیم یار خان، صادق آباد وچ وی بدل جم کے وسے۔ چھت تے سولر پلیٹاں ڈگن نال دو افراد جاں بحق، تن زخمی۔ اندرون سندھ مٹی دے طوفان نے تباہی مچا دتی۔ مختلف شہراں وچ نظام زندگی درہم برہم۔ لاڑکانہ، دادو، نواب شاہ، سکھر وچ طوفانی ہواواں دے نال بارش۔ تیز ہنیری نے بجلی دا نظام اڑا کے رکھ دتا۔ مورو وچ مختلف مقامات اتے سولر پلیٹاں اڑ گئیاں۔ بجلی دی تاراں ڈگن دی وی اطلاعات۔ شہداد کوٹ، پنڈ عیدن تے حیدرآباد وچ بارش ہوئی۔ کئی علاقیاں وچ بجلی دا نظام درہم برہم۔ دشمن نے اپنا جو وارفیئر ہے، اپنا حکمت عملی ہے، اس کو ٹرانسفارم کیا ہے۔ آج جیسے میں نے کہا کہ جو ٹریڈیشنل وارفیئر سے ہم ہائبرڈ وارفیئر کی طرف ٹرانسفارم کرتے جا رہے ہیں۔ آج صرف بم دھماکوں میں، ٹارگٹ کلنگ میں، اس کے ساتھ ساتھ جو ہے آج کل ہمارا دشمن جدید ٹیکنالوجی استعمال کر رہا ہے۔ وہ سوشل میڈیا کے ذریعے انکرپٹڈ جو کمیونیکیشن ایپس ہیں، اس کو ترجیح دے رہا ہے۔ جب دہشت گردی کی ہوتی ہے تو اس میں کوئی شک نہیں ہے کہ بشیر زیب کا نام اس میں سر فہرست ہے۔ پاکستانی سیکیورٹی اداروں کی مطلوبہ افراد کی فہرست میں بشیر زیب کا ایک بڑا نام ہے اور بار بار یہ نام آتا ہے۔ لیکن ایک اور ایکٹر کا نام آج میں اپنے کولیگز کے ساتھ آپ سب کے سامنے رکھنا چاہوں گا اور یہ میں چاہتا ہوں کہ آپ اسے ابزرو کریں۔ یہ جنید نامی شخص ہے۔ پاکستان دے خلاف خاموش جنگ لڑی جا رہی ہے۔ دشمن پاکستان تے بلوچستان نوں توڑنا چاہندا ہے۔ ایہہ کھیڈ بارود توں ودھ نوجواناں دے ذہناں دے نال کھیڈ جا رہی ہے۔ پیپلز پارٹی دے رکن قومی اسمبلی نوابزادہ جمال رئیسانی تے صوبائی وزراء علی مدد جتک نے عاصم گرد گیلو دے ہمراہ پریس کانفرنس کے۔ نوابزادہ جمال رئیسانی نے آکھیا، اج دی جنگ ڈیجیٹل پلیٹ فارم اتے لڑی جا رہی ہے۔ زنگی ایپ دے ذریعے کالعدم تنظیم دے کارندے اک دوجے نال رابطہ کردے نیں۔ کالعدم تنظیماں ایپ دے ذریعے آپریشنل منصوبہ بندی تے ڈیلٹا چیٹ نال خفیہ بھرتیاں کردے نیں۔ کالعدم تنظیماں نے جنگ وچ خواتین دا استعمال شروع کر دتا۔ شہباز شریف بی وائی سی دے جلسیاں وچ جاندے سی تے شہباز بلوچ دا باہوٹ دے ذریعے کالعدم تنظیم نال رابطہ۔ بلوچ یکجہتی کمیٹی بلوچستان دی قیادت تے بی وائی سی کراچی قومی ٹیم they head coach Mike ہیسن the world cup توں پہلے ہور تجربات دا عندیہ۔ کہندے نیں ورلڈ کپ وچ ہالے 18 مہینے باقی نیں۔ نوجوان کھڈاریاں دی تلاش جاری ہے۔ ورلڈ کپ توں پہلے چنگا کمبینیشن بنان وچ کامیاب ہو جاواں گے۔ بولے شاداب خان بولر توں ہن چنگے آل راؤنڈر بن گئے نیں۔ آسٹریلوی فاسٹ بولر نیتھن ایلس نے جت نوں اپنی بہتر پلاننگ دا نتیجہ قرار دتا۔ گلگت بلتستان وچ الیکشن دی گہما گہمی عروج اتے، سیاسی جماعتاں دے انتخابی مہم زور و شور نال جاری۔ چیئرمین پیپلز پارٹی بلاول بھٹو زرداری اج دیامیر دی تحصیل چلاس وچ پاور شو کرن گے۔ بلاول بھٹو سپہر 5 وجے جلسہ عام نال خطاب کرن گے۔ خاتون اول آصفہ بھٹو زرداری 4 وجے ہنزہ دی تحصیل علی آباد وچ خطاب کرن گیاں۔ پی پی رہنما ندیم افضل چن نے جی بی وچ پنجاب پولیس دی تعیناتی اتے سوال چک دتے۔ کہندے نیں پنجاب پولیس دی جی بی وچ الیکشن ڈیوٹی اتے تحفظات نیں۔ Chief election commissioner G B election نوں شفاف بنان۔ Chairman P T I barrister گوہر انتخابی مہم دے سلسلے وچ شگر وچ موجود۔ حلقہ جی بی اے باڑہ اپڑن تے بیرسٹر گوہر دا شاندار استقبال۔ اک وزیر نے آکھیا، 100 میگاواٹ میرے سجے ہتھ دا کھیڈ اے۔ ایہدے کولوں پچھن جے سجے ہتھ دا کھیڈ اے تاں کیہدا کیوں نہیں؟ پبلک پرائیویٹ پارٹنر دے ذریعے گلگت خود اپنی بجلی پیدا کرے، اسی اسلام آباد نوں اوہ بجلی ویچاں گے۔ پروفیسر صاحب فکر نہ کرن، اج اک مہمان گلگت آیا، کدھرے برائی نہ من جاوے۔ چیئرمین پیپلز پارٹی بھٹو زرداری دی تنقید۔ سکردو وچ جلسے نال خطاب وچ آکھیا کہ بی I S P دے خلاف سیاسی جماعتاں دی سازشاں ناکام ہون گیاں۔ بجٹ وچ وزیر اعظم بی I S P programme دے فنڈز وچ وادھے دا اعلان کرن گے۔ اسی امیر نوں نہیں، غریب نوں امیر بناواں گے۔ جی بی دے عوام 7 جون نوں فیصلہ کرن گے۔ بلاول دا جی بی وچ 20 لکھ گھر بنان دا اعلان۔ وزیر اعلیٰ کے پی تے بانی پی ٹی I دی بینر دا اڈیالہ روڈ اتے دھرنا ختم، ٹریفک بحال کر دتی گئی۔ میڈیا نال گل بات وچ سہیل آفریدی نے آکھیا، دیوار نال لنگھن دی کوشش کیتی تے 10 جون نوں قومی اسمبلی دے باہر دھرنا دیواں گے، وفاقی بجٹ وی پاس نہیں ہون دیواں گے۔ خیبر پختونخوا دے عوام چاہندے نیں بجٹ بانی دے خواہشات دے مطابق بنے۔ میری تے وزیر خزانہ دی بانی نال ملاقات کرائی جائے تاکہ بجٹ دی منظوری لے سکیے۔ دوجے پاسے اڈیالہ جیل وچ بانی پی ٹی I تے بشریٰ بی بی the ملاقات کرا دتی گئی۔ ذرائع دے مطابق ملاقات کانفرنس روم وچ 50 منٹ تک جاری رہی۔ اتحادیاں دے تحفظات تے اخراجات دی تقسیم اتے I am F توں اجازت، بجٹ موخر کر دتا گیا۔ اقتصادی کونسل اجلاس دا اج ہون والا اجلاس ملتوی۔ روزنامہ ایکسپریس تے ایکسپریس ٹریبیون دی رپورٹ دے مطابق بجلی سبسڈی تے بی I S P funds وچ رد و بدل دی اجازت مل گئی۔ I am F نے وجوہات منگیاں۔ تجارتی لبرلائزیشن اتے آرا مختلف تے اتحادیاں دی سکیماں لئی 87 ارب مختص۔ وزیر اعظم نے پی ایس ڈی پی وچ 200 ارب روپے اضافے لئی مالی گنجائش کڈھن دا آکھیا۔ حکومت بجٹ وچ اتحادیاں دے تحفظات دور کرن وچ ناکام۔ عوام اتے 220 ارب روپے تے نویں ٹیکسز لاؤن دی تیاری۔ تاجراں لئی فکسڈ ٹیکس سکیم لیاؤن دی تجویز۔ سالانہ 20 کروڑ روپے سیل تے 25,000 فکسڈ ٹیکس دینا ہووے گا۔ بجٹ وچ پٹرولیم لیوی ودھائے جان دا امکان۔ بچیاں تے فارمولا، دودھ، گھی، کوکنگ آئل سمیت درجناں اشیاء خوردونوش سیلز ٹیکس دے تیجے شیڈول وچ شامل کیتے جان دا امکان۔ الیکٹرک گڈیاں دی CKD kits اتے سیلز ٹیکس چھوٹ ختم ہون دا امکان۔ ہائبرڈ الیکٹرک گڈیاں تے رعایتی سیلز ٹیکس دی مد وی 30 جون نوں ختم ہو جاوے گی۔ ہور رعایت تے دتے جان دا امکان۔ IMF دا GST دی شرح 18 توں ودھا کے 19% کرن تے زور۔ کرپٹو ٹریڈنگ اتے 10 توں 30% تک کیپیٹل گین ٹیکس نافذ کیتے جان دا امکان۔ ملک بھر دیاں مارکیٹاں تے ریسٹورنٹ دے اوقات کار وچ توسیع۔ نائب وزیراعظم اسحاق ڈار دی صدارت کفایت شعاری اقدامات اتے اجلاس۔ دکاناں، بازاراں، شاپنگ مالز دے اوقات رات 9 وجے تک ودھان دی منظوری۔ Restaurants, cafe, food out let's تے مراکز رات 11 وجے تک کھلے رہ سکن گے۔ شادی ہال تے تقریبات دے اوقات رات 10 وجے تک برقرار رہن گے۔ ٹیک اوے، ہوم ڈیلیوری سروسز، فارمیسیز، ہسپتال، پمپس تے استثنیٰ ہووے گا۔ پنجاب وچ کسان کارڈ دے ذریعے 2 ارب 54 کروڑ روپے دا قرض استعمال۔ گندم سیزن وچ کاشتکاراں نے 100 ارب نال زر مداخل دی خریداری کیتی۔ 5,38,000 کاشتکاراں توں 86% ریکوری the record. خریف دی فصل دے زر مداخل لئی 92 ارب روپے کاشتکاراں نوں مل گئے۔ وزیر اعلیٰ مریم نواز دا آکھنا ہے، کسان کارڈ دے ذریعے پنجاب دی کاشتکاری قسمت بدل رہی ہے۔ پنجاب دا کاشتکار ہن کسے آڑھتی دا مقروض نہیں ہووے گا، سر اٹھا کے جیے گا تے پنجاب دے کاشتکار نوں مالی خودمختاری تے خوشحالی دی راہ تے ویکھنا میرا خواب ہے۔ سیکیورٹی فورسز دے بلوچستان وچ آپریشن، فتنہ الہندوستان تے 17 دہشت گرد ہلاک۔ ISPR دے مطابق ہلاک دہشت گرداں توں اسلحہ، گولہ بارود تے دیسی ساختہ دھماکہ خیز مواد تے آلات برآمد۔ فورسز نے مستونگ، نوشکے، زہری، خضدار تے کیچ وچ انٹیلیجنس بیسڈ آپریشن کیتے۔ ایران دے شہید سپریم لیڈر آیت اللہ علی خامنہ ای دے نماز جنازہ دے انتظامات مکمل۔ نائب میئر تہران دے مطابق نماز جنازہ جامع مسجد امام خمینی دے مزار وچ ادا ہووے گی۔ الوداعی تقریبات 3 دن، جنازہ جلوس 24 گھنٹے جاری رہے گا۔ الوداعی تقریبات ذی الحج دے آخر تے محرم دے شروع وچ ممکن ہون گے۔ شہید سپریم لیڈر دا جسد خاکی قم تے فیر مشہد منتقل کیتا جاوے گا۔ شہید نوں روضہ امام رضا وچ سپرد خاک کیتا جاوے گا۔ نماز جنازہ وچ 15 توں 20 لکھ لوکاں دی شرکت ہووے گی تے پاکستان سمیت ہمسایہ ملکاں توں ودھ تعداد وچ سوگواراں دی شرکت امکان۔ یوکرین دے کئی شہراں تے روس دے نویں حملے، 22 افراد ہلاک، 100 توں ودھ زخمی ہو گئے۔ روسی میڈیا دے مطابق روس یوکرینی حملیاں دے جواب وچ فوجی اہداف نوں نشانہ بنا رہیا ہے۔ تن یوکرینی ڈرون مار سٹن دا وی دعویٰ۔